مکے دے اندر بھی لوگ بیت اللہ دا طواف بھی جسم دے کپڑے اتار کے کریا کرتے سن. مینوں شک ہے پہلے تے انہاں دے نام نہاد پیر، پہلے تے نام نہاد بابے، پہلے تے نام نہاد بزرگاں نے لباس اتاریا، اپنا تہمت اتاریا، اپنی شلوار نو اتاریا، اپنی دھوتی اور چالاچے نو اتاریا. ہن آہستہ آہستہ تسی مسلماناں دی بچیاں دے سر تو آنچل نو کھینچ لیا. اور ظالمو نبی دی آمد دا مقصد تسی کی پیش کرنا چاہتے ہو؟ ایک پاسے ڈانسر نے، ایک پاسے مجرا ہے، ایک پاسے فحش ڈانس ہو رہے ہیں، جلوس نبی دی آمد دا نکل رہے ہیں. یہ کیا بدتمیزی ہے؟ غور کرنا ذرا. اسی جنہاں نو نبی دی بعثت دا مقصد سمجھن والے دے ایمان نو ویکھے ہے، وہ میرے اور تہاڈے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نبی دے نام تے قلم نہ پھیرے تو نبی دے نام تے چھری پھیر کے کٹ کے کھا جائے. کیا بدتمیزی ہے؟ یہ کیا نبی نال عقیدت ہے؟ عقیدت نہیں، یہ دشمنی ہے. عقیدت نہیں، یہ خرافات ہے. عقیدت نہیں، یہ بدعات ہے. غور کرنا ذرا. میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے ایمان ہے. نوجوان بچی نو ملتان دی سرزمین دے سفید رنگ دا لباس پہنا کے تشبیہ حور نال دتی گئی، تشبیہ حور نال دتی گئی ہے. اے نبی دی آمد دا جلوس پیا نکلدا ہے، بغیرتا تیرے ایمان دا جنازہ پیا نکلدا ہے نوجوان بچیاں نو. تے پھر اج اے پہ کردے ہو جدوں آنٹیاں موم بتی والیاں نکلدیاں نے پھر کافی تکلیف ہے. انہوں نے خلاف آواز کیوں اٹھتی ہے؟ اگر وہ پروانہ نکلن، وہ سب کو دوپٹہ نکاح اتار کے نکلن، اور بھی اسلام دے خلاف ہے. اگر کوئی اور دی تشبیہ بنا کے کوئی بچی نو پرہانہ بٹھائے، وہ بھی ہزاروں بیلیوں دوستوں نبی پاک دی بعثت دا مقصد سمجھو. ساڈا اسلام سانو تہذیب دیندا ہے، ثقافت دیندا ہے، حیا دیندا ہے، کلچر دیندا ہے. جانتے ہو جدوں آدی دی بہن آدی نو ملن گئی ہے، حاتم تائی دی بیٹی ہے، نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئی ہے. کہندی سونے میرے نال اپنے صحابہ نو بھیجو، میں اپنے بھائی ابی نو ملنا چاہنی ہوں. یہ ادیبی بیان جنگل کراس کردے کئی دنوں کا اور کئی راتوں کا سفر کردے اپنے بھائی نو ملی ہے. جدو ادی نے ویکھیا میری بہن آ گئی ہے، ادی سواری دے قریب آیا تے آ کے کہندا نہیں بہنا دس ہاں تیری عزت بھی محفوظ ہے کہ نہیں محفوظ؟ بہن کہندی کہ ادی اپنی زبان کو بند کر لے، اپنے ہونٹاں نو خاموش کروا لے. وہ جتنی عزت مینوں نبی دے یاراں نے دتی ہے اتنی تے ادی مینوں باپ دے گھر نہیں ملی. وہ جتنا حیا میں انہاں دے اندر ویکھیا اتنا حیا تے میں تیری نظر وچ بھی کدی نہیں ویکھیا. حضرات جنہاں نے نبی دے بعثت نو سمجھیا، جنہاں نے نبی دی آمد دا